جڑا بندہ رب دے ذکر تو غافل ہو گیا، رب دے ذکر تو غافل ہو گیا تے اس دوران اے پاویں لاکھ کما لیندا ہے تے پاویں کروڑ کما لیندا ہے، اللہ فرماندے نے وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اے بندہ گھاٹے دے اندر چلا گیا ہے، یہ بندہ نقصان دے اندر چلا گیا، کنے کو نقصان دے اندر گیا ہے۔ اللہ تعالی نے سورہ طٰہٰ دے آخری رکوع دے اندر بیان فرمایا، اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا قَالَ كَذَٰلِكَ أَتَتْكَ آيَاتُنَا وَنَسِيتَهَا وَكَذَٰلِكَ الْيَوْمَ تُنسَىٰ۔ رب دے ذکر تو اراز دا پہلا نقصان رب دے ذکر نو بھلان دا پہلا نقصان، اللہ فرماندے نے اس میرے ذکر تو غافل بندے دی میں معیشت تنگ کر دینا وا، اودا دنیا تے رہنا مشکل ہو جاندا ہے، زاخرم تے لکھاں نظر آندے نے، زاخرم تے کروڑاں نظر آندے نے، زاخرم تے فیکٹریاں دا مالک نظر آندا ہے، لیکن روندا نظر آندا ہے، پریشان نظر آندا ہے، لکھاں کمائی بھی جاندے تے تنگی دے دن بھی گزاری جاندا ہے، ایدی وجہ کہ آئے نے رب نو بھلا دیتا، رب نو بھلا دیتا، ایدے تیرے جندروں رب دی یاد نکل گئی۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا تے دوسری صدا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، اس غافل بندے نو اللہ تعالیٰ قیامت والے دن اندھیاں کر کے اٹھائے گا، اس سوال کرے گا قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا۔ اللہ سونیا دنیا تے میں سب کچھ ویندا ساں، اج کیوں نہیں نظر آندا، اج کیوں نہیں کچھ دسدا؟ اللہ فرماندے نے قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا قَالَ كَذَٰلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَٰلِكَ الْيَوْمَ تُنسَىٰ۔ فرمایا دنیا تے رہ کے تو مینوں بھلا دیتا تے اج تو بھلا دیتا گیا ہے، تے جڑا بندہ آیت دا ترجمہ بندا ہے قیامت والے دن رب دے ذکر تو غافل بندہ رب دیاں نظراں دے اندر گر جائے گا، تے جڑا بندہ رب دیاں نظراں دے اندر گر گیا اونوں ہور کتے ٹھکانہ کوئی نہیں ملنا، اور کسے جگہ تے جگہ کوئی نہیں ملنی۔ اس واسطے میرے برادر میرے محترم اللہ نے تینوں زندگی دیتی ہے تے اپنی زندگی رب دے ذکر والی بنا لے، صبح کریا کر رب دے ذکر نال، شام کریا کر رب دے ذکر نال، پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جانے، ساواں دی ڈور ٹوٹ جانی ہے۔